عزیزان من میرے یا مسلمان ویرا میرے خالق تے میرے مالک نے اعلان فرمایا وے اللہ فرماتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ میرے خالق نے میرے مالک نے اعلان فرمایا وے آخیا کائنات دے لوگو اگر چاندے ہو دنیا اندر عرش والے خدا نال پیار کر لو، اگر چاندے ہو عرش والے رب نال محبتہ پہ جاور، اگر چاندے ہو کائنات دے خالق نال عقیدتہ بن جاور، محبت والا عقیدت والا رشتہ پروان چڑھ جاوے، کائنات دے خالق نے آخیا وے آخیا او کائنات والو میرے مصطفیٰ نال پیار کر لو عرش والے خدا نال پیار ہو جائے گا۔ جے تساں میرے مصطفیٰ نال پیار کرو گے پہلی گل وے میں تہاڈے پچھلے سارے گناہاں تے معافیاں دے قلم پھیراں گا، دوسرے نمبر تے کائنات دا رب تہاڈے نال پیار کر لے گا۔ اللہ بڑے معاف کرنے والے بڑے رحم کرنے والے۔ ہاں میرے یا مسلمان ویرا قرآن پاک دا دوسرا مقام سنیے، اس مقام عالی شان دے اندر میرے آج اللہ پاک نے اپنے نبی دے یاران دا تذکرہ فرمایا ہے، صحابہ کرام عظمتاں والے، صحابہ کرام بڑیاں شاناں والے، اچھے مقام والے۔ میرے یا مسلمان ویرا ہے صحابہ کرام دیاں شاناں عظمتاں لوئے اللہ نے قرآن بنا کے نازل فرمایا وے آخیا ان اللہ اشترى من المؤمنین أنفسهم وأموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون۔ کائنات دے خالق نے آخیا وے او دنیا کائنات والو پیار کیویں کرنا میرے مصطفیٰ دے نال، محبت دا انداز کیسا ہونا چاہیے وے، محبتاں تے عقیدتاں دا انداز کیسا ہوئے گا، اس طرح دا ہونا چاہیے وے جویں صحابہ کرام نے کر کے دکھایا وے، صحابہ نے کیسا انداز اختیار فرمایا ہے، اس طرح دا انداز دیتا وے جوڑا عرش والے خدا نے قرآن اندر بیان فرمایا ہے آخیا اینا جان بھی اللہ دے رستے اندر دے چھڑی، اینا مال بھی اللہ دے رستے اندر دے دیتا وے، عرش والے خدا دے محبوب بن گئے، اے دنیا اندر میدان جنگ اندر لڑ دیا اے جام شہادت نوش کر دے نظر آؤں دے فَيَقْتُلُونَ وَيُقْتَلُونَ۔ بڑیاں عظمتاں والیاں ہستیاں نے، بڑیاں شاناں والیاں ہستیاں نے، تے ایک انداز محبت دا ہے جڑا اللہ دے قرآن نے بیان فرمایا وے او اے ہے کہ دنیا کائنات دیاں محبتاں ایک پاسے میرے مصطفیٰ دا پیار، ایک پاسے لا تجد قوم یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان۔ کائنات دے خالق نے اعلان فرمایا وے آخیا کائنات والو جیڑا رب دا دشمن ہوئے مومن دا دشمن نہیں بن سکتا، او دشمن پاویں باپ ہوئے، او دشمن پاویں بیٹا ہوئے، او دشمن پاویں ماں ہوئے، او دشمن پاویں عزیز و اقارب ہوئے، او رشتہ دار ہوئے، او دشمن پاویں دنیا کائنات دے لوگ ہوئے، عزیز و اقارب ہوئے، دوست سجن تے یار بیلی ہوئے، جیڑا رب دا دشمن بن جاوے ان دے نال یاریاں نہیں لا
جانی ہے، اے بھی ایک محبت دا انداز ہے، ان دے نال سخت رویہ رکھنا وے، تے صحابہ نے بھی ایسے طرح انداز اختیار کیتا وے، جڑے لوگ جنہاں نے میرے مصطفیٰ دیاں مخالفتاں کی دیاں نے، میرے آقا دے یاراں نے اونا دیاں مخالفتاں کی دیاں ہے، جنہاں میرے آقا نو برا کھیا وے، اونا نو میرے یارا میرے آقا دے صحابہ نے برا کھیا وے، میرے مسلمان ویرا جنہاں دے بارے اندر جنہاں دے دل اندر مصطفیٰ دا بغض آیا، او ویر بھی ہویا تے قتل کر چھڑے آوے، او جے او باپ دے دل اندر میرے مصطفیٰ دا بغض آیا وے، انہوں بھی قتل کر دیتا وے، اگر بیٹا آوے محبت رسول اندر قربان کر دیتا کہ آوے، صحابہ کرام نیا شان عظمتہ بیان کرنا چاہنا ہے، آئیے غور کیجئے، اللہ دے قرآن نے اینا دیا عظمتانو بیان کر دیتا وے، اللہ دے قرآن نے اینا دے فیصلے کر دیتے نے، اینا دے ایمان نو چیک کر لے آوے، اینا دے ایمان نو بکھیا، اینا دے ایمان نو پرکھیا، جائزہ لیا مزین کر دیتا وے، خوبصورت کر دیتا وے، اینا دے ایمان نو مزین کیتا وے، ہمارے مسلمان ویران اللہ دے قرآن نے اس طرح بیان فرما دیتا ہے، ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون۔ صحابہ کرام دی عظمت شان ایسی ہے، کائنات دے خالق نے اعلان فرمایا، صحابہ کرام نے اللہ تعالیٰ نے عظمت اور شان ایسی بیان کی تھی، اللہ پاک نے حضرات صحابہ کرام دی کہ قرآن پاک دے اندر کئی مقامات دے انہاں دیاں بہادریاں دے تذکرے، انہاں دیاں شاناں دے تذکرے، انہاں دیاں دلیریاں دے تذکرے، انہاں دیاں جان بازیاں دے تذکرے، انہاں دے ایسے فضائل اور مناقب اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر بیان فرمائے نے۔ آئیے غور کیجئے، میں تھوڑے سامنے مختصر انداز دے اندر رکھنا چاہنا، اے لوگ ایسے لوگ سن کہ اگر محبت رسول دے اندر باپ آیا ہے تے انہاں نے قربان کر دیتا، اگر محبت رسول دے اندر انہاں دے رستے دے اندر ماں آئی ہے تے قربان کر دیتے، انہاں دے محبت رسول دے اندر اگر صحابہ کرام دے رستے اندر اگر کوئی باپ بیٹا عزیز اقارب رشتہ دار دوست یار بیلی سجن آئے نے ہر چیز قربان کر دیتے، حتیٰ کہ مال رکاوٹ بندہ ہوئے محبت رسول دے اندر صحابہ نے مال بھی نشاور کر دیتا، قربان کر دیتا، حتیٰ کہ اپنی جان تک دے نظرانے پیش کر کے الہ کلمات اللہ نو بلند کر دیا ہویا، حق دا نعرہ لگا کے تے اعلان کر دیتا کائنات دی ہر چیز پیچھے ہے، سب تو کہ ہے وے یا رب العالمین ہے یا میرے رب دا مصطفیٰ ہے، میرے رب العالمین دے نال عرش والے خدا نال مصطفیٰ نال صحابہ نے ٹوٹ کے پیار کیتا، اپنی جان دے نذرانے پیش کر کے پیار کیتا ہے۔ آئیے غور کیجئے، عزیزان مل امری مسلمان ویرا میرے سونے مکی مدنی سرکار دے پیارے یار نے صحابہ کرام دیا محبتاں دے اندر صحابہ نے جڑی پیار کیتا جڑا محبت کیتی پیار کیتا مصطفیٰ دے نال، اس پیار دے اندر اگر باپ آیا تے قربان ہویا، بیٹا آیا قربان ہویا، ماں آئی تے قربان ہوئیے، دنیا دا کوئی شخص آیا قربان ہویا وے، بدر دا موقع وے، بدر دی جنگ جیتی گئی ہے، صحابہ کرام آئے نے خوشیاں خوشیاں قیدی بھی آئے نے، میرے آقا پوچھ دینے اور میرے صحابی ہوئینا قیدیاں دا کی کریے، ابو بکر آن دینے آقا جی اینا قیدیاں کلو فدیہ لو تے ازاد کر دیو، مسلمانانوں قوت مل جائے گی، عمر تے رائے کی یا رائے وے، عمر دی رائے آئیے تے کی آئیے، آخیا آقا جی
میرے رشتہ دار مینوں دیو نا، عمر دے رشتہ دار عمر نو دیو نا، ابو بکر دے رشتہ دار ابو بکر نو دیو، عثمان دے رشتہ دار عثمان لوے، علی دے رشتہ دار علی لوے، اے سارے لوگ اپنے اپنے رشتہ دار قیدیاں دیاں دھونا لا دیو، میرا تے ہوئی فیصلہ۔ ہاں میرے مسلمان ویرا، ایتھے اینا رشتہ داراں اندر بھائی بھی ہون گے، ماں بھی ہوئے گی، اینا رشتہ داراں اندر باپ بھی ہوئے گا، اینا رشتہ داراں اندر بڑے پیارے تعلق بھی ہون گے جڑے پیار پرانے سن، لیکن حضرت عمر نے سارے تعلقانو مصطفیٰ دی جتی تو قربان کر دیتا وے، تے دنیا کائنات نو عرش والے خدا نے دسیا وے، ایتھے زمین تے جو فیصلہ عمر نے کیتا عرش بری تے عرش والے خدا نے بھی وہی فیصلہ کیتا وے۔ ہاں میرے مسلمان ویرائے، ایک گلہ ایمیں ہی نہیں ہے، میرے آقا علیہ السلام دے پیارے صحابہ نے ایک گلہ ہی نہیں کی دیاں بلکہ عمل کر کے دکھایا وے۔ بدر دا ہی موقع وے، انہاں نے اپنے عزیزانو قتل کر دیتا وے، بدر دا موقع آیا وے، اے ہوئی بدر دی جنگے جڑی صحابہ نے جیتی ہے، جن دے اندر میرے اللہ نے صحابہ نو فتح نصیب فرمائی ہے۔ حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی، کیسی عظیم شخصیت نے، کون ابو عبیدہ، عشرہ مبشرہ صحابی ابو عبیدہ، کون ابو عبیدہ، زبان نبوت دے اندر جنت دا ٹکٹ لین والے ابو عبیدہ، کون ابو عبیدہ، میرے آقا دی زبان اقدس جو نکلے آوے، امین ہادہ الامہ ابو عبیدہ، کون ابو عبیدہ، جرنیل اسلام ابو عبیدہ، بہادری شجاعت دا مظہر ابو عبیدہ، میرے آقا دا جرنیل ابو عبیدہ، سپاہ سالار اسلام ابو عبیدہ، میرے آقا علیہ السلام دا ایک پیارا جانباز۔ بدر دا موقع آیا وے، بدر دے موقع دے اندر سامنے آن والا ہے، کافران دیاں صفات کھلوتا باپ نظر آیا، ابو عبیدہ نے ویکھیا وے، اعراض کیتا ہے، حضرت ابو عبیدہ نے انہاں دا باپ بہت دکھا رہے آوے تے باز نہیں آؤندا، حضرت ابو عبیدہ اعراض کر رہے نے اپنے باپ تو ہے تے اے پھر بھی بہت دکھائی جا رہے آوے۔ او مسلمانہ میں دسنا چاہنا وائے، اینا لوگاں جے پیار بڑھاوے تے پیار صرف محبت ہے تے یا رب دیئے یا رسول دیئے۔ ابو عبیدہ نے ویکھیا جدو میرا باپ بہت دکھائی جا رہے آوے، نالے اونا دیاں تعریفاں بھی کردہ نظر آیا، ابو عبیدہ نے تلوار پکڑیے، اپنے کافر باپ دا سر تن تو جدا کر کے مصطفیٰ دے قدمات پیش کر دیتا وے۔ اوہ لوگوں باپ نال بڑیاں محبتہ ہویا کر دیاں نے، دنیا والے آلوے باپ نال بڑیاں محبتہ ہے، باپ نال بڑیاں عقیدتہ ہوندیاں نے، باپ دے نال دے کوئی انوکھا پیار ہنداوے۔ آج اسلام دے اندر محبت رسول دے اندر، محبت رب العالمین دے اندر، ابو عبیدہ دے رسے اندر باپ آیا، لوگوں بدر دا میدان ہے، بدر دا میدان گواہ ہے اس بات دا، ابو عبیدہ رضی اللہ تعالی عنہ نے اپنے باپ دا سر تن تو جدا کیتا وے۔ اے ہے پیار میرے مصطفیٰ نال، اے ہے محبتہ میرے مصطفیٰ نال، اے ہے عقیدتہ میرے آقا دے یارانیاں مصطفیٰ علیہ السلام نے نال۔ ہاں میں تینوں دسنا چاہنا وا، میرے نبی دا پیارا یار ابو بکر صدیق اکبر یار غار، میرے آقا دا سونا یار،
میرے آقا دا سنگی ساتھی سجن بیلی، میرے آقا دا بچپن دا یارے، میرے آقا دا لڑک بندہ یارے، میرے آقا دی جوانیاں دے نال، میرے آقا دے قدم قدم تے ساتھ دین والا، سفر اندر میرے آقا تے سفر اندر ابو بکر، میرے آقا حضر اندر ابو بکر حضر اندر، میرے آقا غار اندر ابو بکر غار اندر، جے آج میرے آقا مزار اندر تے ابو بکر مزار اندر، اور میرے مسلمان ویرا ابو بکر دیاں شانہ کیسیاں نے، اے بدر دا موقع وے میرے آقا علیہ السلام دائے، اے پیارا یار بھی بدر اندر موجود ہے، حضرت ابو بکر دا ایک بیٹا عبد الرحمن جے مسلمان نہیں سی ہویا ہے، اس بدر دے موقع دے اندر ابو بکر صدیق دا تے حضرت ابو عبد الرحمن رضی اللہ تعالی عنہ دا ہے، اس موقع دے آمنا سامنا ہویا وے، بدر دی جنگ ختم ہوئی ہے تے ایک موقع تے اکٹھے ہوئے تے آکھیا بیٹے نے، آکھیا ابو جی میری تلوار اندر تسی آئے سو، میری تلوار دی زد تھلے تسی آئے سی، میں توہانو اپنا باپ سمجھ دیا ہویا ہے، توہانو چھڑ دیتا وے، توہانو قتل نہیں کیتا ہے، باپ دیا محبت آئے، ایتھے عبد الرحمن دے اوپر غالب آئی آئے، باپ نل پیار آیا وے، باپ نو قتل نہیں کیتا، عقیدتا ہویا کر دیا نے والدین دے نال، محبتا ہویا کر دیا نے والدین دے نال، ایتھے جواب سننا میرے مصطفیٰ دے پیارے صدیق دائے، صدیق تیرے تے کیا کہنے، صدیق دے اوپر، صدیق دے احسانات اسلام دے اوپر، صدیق دے احسانات میرے مصطفیٰ دے اوپر، حضرت صدیق نے آواز لگائی تے الفاظ بولے، سونے دے پانی دے نال لکھ لین والے الفاظ نے، میرے یا مسلمان ویرا، حضرت صدیق نے آکھیا تے کی آکھیا وے، آکھیا او بیٹے تو تے مینو ہے، تو تے مینو چھڑ دیتا بنا باپ سمجھ دیا ہویا، جے بیٹے میری تلوار تھلے تو ایک دفعہ آ جاندہ، میں اتھے تینوں بیٹا نہ سمجھ دا، بلکہ میں مصطفیٰ دا دشمن سمجھ دیا ہویا، تیرا سر تن تو جدا کر چھڑ دا، او یارو اینے محبتہ میرے نبی دے یاران دیا ہے، اے محبتہ میرے آقا دے حبداران دیا ہے، اے پیار ہے میرے مصطفیٰ علیہ السلام دے، پیاریا سجنا دائے، میرے ابیر آئے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ، کیسی شخصیت نے اللہ نے کیسا عظمت داتا، کیسی عظمت عطا فرمائیے، اللہ نے کیسی شانہ تے کیسے اعلیٰ رتبے عطا فرمائے، حضرت عمر فاروق اعظم، حضرت فاروق اعظم فرق کر دیتا، اللہ پاک نے کفر اسلام دے اندر فرق ہویا بے فاروق دے نال، اللہ پاک نے عظمتاں دیتیاں نے، اے ہوئی بدر دا موقع بے، اے ہوئی بدر دا موقع وے، حضرت عمر بھی بدر اندر موجود نے، حضرت عمر رضی اللہ تعالی عنہ بہادری شجاعت مظاہر دکھا رہے نے، حضرت عمر آئے میدان اندر تلوار چلان دیا، اور لوگوں محبت ویکھو میرے مصطفیٰ دے نال، اینا نبی دے یارہ ہو بداران دی پہ محبت دیکھئے، حضرت عمر دے سامنے مامو آیا ہے، اسگا مامو آگیا وے، اندہ نام آس بن ہشام بن مغیرہ، حضرت عمر دا مامو لگ دا وے، سگا مامو ہے، اے لوگوں ماں جائے ویر نال پیار مامانو ہوئے کر دا وے، آج ماں عمر دیئے تے ایتھے ہے مصطفیٰ دا دشمن ہے، ایتھے قربان تے ہونا پے گا، ایتھے مامو قربان ہونا پے گا، اے لوگو ایتھے نال کیاں دے نال ننہال دے نال عقیدتاں بھی ہویا کر دیاں نے، قلبی تعلق ہویا کر دے نے، ایتھے مردی تلوار آئیے، عمر دی تلوار دے نیچے آج مامو آیا ہے، حضرت عمر نے سار تن تو جدا کر
کر چھڑے آوے حضرت عمر کیسی شخصیت دے مالک نے کیسیاں عظمتاں دے مالک نے ایک مرتبہ انج ہویا میرے آقا اپنی ازواج مطہرات تو ذرا ناراض ہوئے نے میرے آقا ہلکا ناراض ہو گئے میرے آقا اسلام نے علیحدگی اختیار کی دیئے عمر دی بیٹی بھی میرے آقا دی بیوی ہے سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہ میرے آقا دے پیارے یار تے غم آیا وے کہ کتے نہ ہوئے عمر دی بیٹی دی وجہ کر کے میرے آقا ناراض ہوئے نے میرے آقا اسلام نے کول عمر تشریف لے گئے نے جا کے اجازت طلب کی تھی اجازت نہیں ملی میرے عمر واپس جان دینے دوسری مرتبہ آئے نے تے پوچھیا اجازت چاہیے اجازت نہیں ملی میرے آقا دا پیارا عمر واپس ہو گیا وے پھر گئے نے جدو اجازت نہیں ملیا میرے آقا علیحدگی اختیار کی دیئے تے عمر نے آواز لائی ہے آقا جی جے تسی عمر دی بیٹی تو ناراض ہو آقا جی حکم فرماؤ عمر اپنی بیٹی دی گردن تن تو جدا کر کے تو ہڈے قدمہ جی پیش کر دے گا اے ہے ایمان میرے عمر دا اے ہے ایمان میرے نبی دے یاران دا اے ہے ایمان میرے آقا دے حبداران دا کیسا پیار ہے کیسی محبت ہے آئیے غور کیجئے نہ لوگاں نے رستے مصطفیٰ دے اندر اگر باپ آیا تے قربان کیتا ہے اگر بیٹا آیا قربان کیتا ہے مصطفیٰ دی محبت اندر مامو آیا عمر دی محبت اندر قربان کیتا ہے ہر چیز قربان ہے رکھیا یا رب رکھیا یا رب دا رسول رکھیا حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ اے بھی بدر تھا موقع وے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ نے ویکھے آوے انہاں دا ایک سگا بھائی آیا ہے عبید بن عمیر مقابلے اندر آ گیا وے حضرت مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ اے لوگو آج دا کوئی بندہ ہووے آج دا کوئی مسلمان ہووے آج ساڑھے کمزور ایمان نے اسی تے کسے طریقے دے نال ویر بچا لینے آئے اسی تے کسے ہیلے بہانے کر کے اپنے باپ بچا لینے آئے اسی تے ہیلے دے نال بہانے دے نال ویرانو بچا لئی دے انج کٹ لئی دا وے جی میں مکھن چوبال کٹیا جاندہ وے حضرت مصعب بن عمیر لوگوں گلہ نہیں جے اینا عمل کر کے وکھائے نے اینا ویران تے تلواراں چلا دیتیاں نے ایڈے جانباز میرے نبی دے یار نے حضرت مصعب بن عمیر آئے نے اینا دے سامنے آن والا ہے ابو عبید بن عمیر ویر سگا بھائی ہے حضرت مصعب بن عمیر نے ویکھے آوے اے تلوار دی ساتھ نرایا وے حضرت مصعب بن عمیر نے تلوار چلائی ہے سر تل تو جدا کر چھڑے آوے کیسا پیار ہے مصطفیٰ دے نال ایتھے محبت رسول اندر نہ کوئی ویر ویندے نے نہ کوئی باپ ویندے نے نہ کوئی ماں ویکھ داوے نہ کوئی بہن بیٹی ویکھ داوے رکھے آوے تے صرف رسول رکھے آوے یا رسول اللہ دا رب رکھے آوے میرے مسلمان ویرائے ایمان ایسا مضبوط ایمان والے اے خوئی مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ ایک موقع ایسا آیا بھی جس وقت بدر دے قیدی آئے نے اینا قیدیاں اندر ایک اور میرے مصعب بن عمیر دا ویر آیا جندہ نائے عزیر حضرت مصعب بن عمیر نے بھیکھے آوے کہ عزیر دیا مشکان بن رہا ہے ایک انصاری صحابی ہے وہ عزیر دیا مشکان بندہ پہ آوے تے حضرت مصعب بن عمیر
عمیر آواز لگا کے آندے نے آکھیا او مسلمان ایندیاں مشکاں ذرا زور نال بنی ایندی ماں بڑی امیر زیادہ فدیہ دے گی اسلام نو قوتاں ملن گیاں ایندی ماں امیر جدوں ویکھیا ماں جمے ویر نے آ گل کیتی ہے او یار تو اپنی برادری چ نظر مارے گا جس وقت تیرا اپنا تیریاں مخالفتاں کردا ہوئے تو تے علاقے اندر ڈنڈورا پھیر دے گا اج میرے ویر نے میریاں بغاوتاں کیتیاں نے اج میرے ویر نے میرے خلاف بیان دیتا وے ادھر محبت مصطفیٰ دیے مصعب بن عمیر نے اپنے سکے ویر دے خلاف بیان دے چھڑے آوے آکھیا زور نہ لیندیاں مشکاں بندے نہ تے مصعب بن عمیر دا ویر آندا وے آکھیا او ویرا تو تے میرا ویر میں تے اس آس تے سا میں تے اس امید تے سا کہ میرا ویر میریاں سفارشاں کرے گا میرا ویر مینوں چھڑا لے گا او مسلمان حضرت مصعب آواز لاندے تے جواب دیندے نے آکھیا او سہنیا تو میرا ویر نہیں ویر اوے جن نے میرے نال رل کے مصطفیٰ نال پیار کیتا وے ویر اوے میرا جڑا تیریاں مشکاں بندا پیا وے میریاں مسلمان ویرا اے ہے ایمان میرے نبی دے یاراں دا اے ہے ایمان میرے آقا دے حبداراں دا ایتھے ایک بندہ آیا وے میرے آقا علیہ السلام دا پیارا صحابی باپ منافقان دا سردارے تے بیٹا صحابی رسول عبداللہ صحابی رسول بیٹا عبداللہ صحابی رسول تے عبداللہ بن ابی منافقان دا سردارے ایک موقع ایسا آیا وے بنی مستلق غزوہ بنی مستلق تو واپسی ہوئی ہے تے اللہ پاک نے فتح نصیب فرمائیے تے عبداللہ بن ابی اس ظالم نے آواز لگائی آکھیا اللہ دے قرآن نے نقشہ کھچیا وے یقولون لئن رجعنا الى المدینہ لا یخرجن الاعز منها الاذل آکھیا اسی مدینے جاواں گے تے اسی سریل لوگاں نو مدینے کٹ دیاں گے اسی عزت دار اس ظالم نے توبہ نعوذ باللہ میرے مصطفیٰ نو نہ دے ساتھیاں نو ذلیل آکھے آوے تے مشہور ہوئی بات عبداللہ دے کان اندر بھی پئی ہے تے عبداللہ نو پتہ لگے آوے کہ آج انج لگ داوے جی میں عبداللہ دے باپ دے قتل دا اعلان ہوئے گا عبداللہ آقا علیہ السلام کو جان دینے تے جا کے آکھے آوے آقا جی جے میرے باپ نو قتل کرنا وے تے حکم ہور کسے نو نہ دینا مینوں حکم دینا عبداللہ اپنے باپ دا سر تن تو جدا کر کے آپ تواڈے قدماں تے پیش کر چھڈے گا اے ہے محبتاں مصطفیٰ دے نال اے ہے انہاں نوں پیار کیا جاندا ہے اے ہے عقیدتاں ساڈیاں محبتاں کی نے انہاں تے جانا دے دتیاں نے اسی اللہ دے رستے اندر وقت نہیں دے سکتے اسی مال نہیں دے سکتے اللہ دے رستے اسی تھوڑا جا وقت اللہ تعالیٰ دے واسطے صرف نہیں کر سکتے 5 وقت اذان ہوندی ہے رب العالمین دا بلاوا ہوندا ہے اسی سکون دے نال بیٹھے ہونے ہیں سانوں کوئی پرواہ نہیں کہ رب العالمین بلا رہے ہیں آج کوئی ایم این اے ایم پی اے آواز دینا تے پورے پنڈ دے اندر اعلان کرے گا آج ایم این اے کول جانا ہے آج میری اوتھے جناب میری میٹنگ ہے آج میری اوتھے بیٹھے کے آج ایم این اے نے منوں بلایا ہے میری ملاقات آج وڈی ہے کائنات دے رب تو وڈا بھی کوئی ہے اور دنیا دے اندر عرش والے رب تو اس شہنشاہ تا بھی کوئی شہنشاہ ہے کائنات دے خالق دا بلاوا ہوندے بندہ چپ کر کے بیٹھا رہندے اللہ پاک انسان دے نال پھر اوہی سلوک کرنگے جو انسان رب العالمین دے نال اے برتاؤ رکھدا ہے آئیے رب العالمین دے نال مصطفیٰ دے نال انج پیار کیجئے جنہیں مصطفیٰ دے یارہ نے پیار کیتا ہے آئیے غور کیجئے عزیزان من امیر
مسلمان ویرائے میرے خالق دے میرے مالک دے پیارے یار نے میرے آقا نے پیارے صحابہ کرام بڑیاں شانہ والے عظمتاں والے اچھے مقام والے میرے آقا صلاۃ و سلام دا پیارا صحابی صحابہ کرام جس وقت بیت رضوان تے گئے اس وقت سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دے قصاص دے بدلے اندر مصطفیٰ علیہ السلام نے کی فرمایا فرمایا آؤ میرے صحابہ بیعت کرو ایتھوں مر کے جانا ہے انج نہیں جانا صحابہ کرام 1400 صحابہ کرام نے آکھے آقا جی مر کے جاواں گے یا مار کے جاواں گے انج نہیں جا سکتے گل آہیے معاہدہ ہوئی ہویا ہے عرش والے خدا نے انہا 1400 نو افضل تے اعلیٰ قرار دے چھڑیا ہے انسان حوصلہ کرے انسان اگے بڑھے تا صحیح اگے بڑھ کے قدم تے چکے ویخ اللہ تینو سرفرازیاں اور شانہ کیسیاں عطا کر دیں انہاں جنگ نہیں کی تھی لڑے نہیں افواہاں ہی سن لیکن خلوص نیت نو ویکھ دیا ہویا اللہ پاک دے نبی پاک اسلام دے ہاتھ دے بیعت کیتی ہے کائنات دے رب نے فرمایا ہے دنیا کائنات جننے لوگ آن گے اے 1400 نا سارے نالوں اونچے ہوں گے آئیے غور کیجئے صحابہ کرام دیا محبتاں دیا علامتاں عزیزان من امریہ مسلمان ویرائے میرے خالق دے میرے مالک دے پیارے آقا دے پیارے یار نے بڑیاں شانہ والے اچھیاں عظمتاں والے حضرت انس بن نظر نے حضرت انس بن نظر کیسی شان والے کیسے اچھے مقام والے حضرت انس لوگوں بڑا پیارا واقعہ ہے بڑے خور دینال توجہ دینال سماعت کرنا ہے بڑا سبق آموز ہے حضرت انس بن نظر میں شان دسنا چاہنا ہے تے شان ایڈی کوئے اللہ نہ لائیاں نے تے اللہ پاک نے انہ نہ لائیاں نے رب دے ہوئے نے تے رب العالمین دے ہو گئے نے حضرت انس بن نظر رضی اللہ تعالی عنہ حضرت انس او شخصیت نے انہ دی بہن نے ایک دفعہ کسی عورت دے نال جھگڑا ہویا تے دند توڑ دیتے قصاص اندر مصطفیٰ فرما دینے دند توڑے جان گے حضرت انس نے قسم اٹھائیے اکھیا والذی بعثک والذی بعثک بالحق آقا جی اس ذات دی قسم جس ذات نے تہانو حق دے کے بھیجیا وے حق دے کے بھیجیا اے خدا دی قسم میری بہن دے دند نہیں توڑے جان گے آقا علیہ السلام نے ویکھیا منظر کیسا وے اے بندہ گل کس طرح دی کر رہے آوے تے او تھوڑا وقت گزرے آوے تے جنہ دے دند ٹوٹے سن او دیت لین تے تیار ہو گئے نے تے دند بچ گئے نے تے میرے آقا علیہ السلام فرمان دے نے کئی اللہ دے ایسے بندے ہوندے نے لو اقسم باللہ لابرہو فرمایا جے رب العالمین تے قسم پا دین تے اللہ انہاں دی قسم دی لاج رکھ لیندے نے حضرت انس بن نظر رضی اللہ تعالیٰ عنہ حضرت انس بن مالک دے چاچو لگ دینے حضرت انس بن نظر رضی اللہ تعالیٰ عنہ ایک مرتبہ کھیا خواہش فرمائی کھیا آقا جی بدر دے جنگ اندر تے میں شریک نہیں ہو سکیا لیکن احد دا میدان آئے گا اس تو بعد کوئی جنگ آئے گی تے تسین دیکھنا میں اپنی بہادری دے جواہر دکھاواں گا میں کس طرح میں بہادری دے جواہر دکھانا وائے کیسے مظہر میں دکھانا وائے میں اپنی بڑی بہادری دے نہ لڑاں گا میں اللہ کو لو جنت لے لاں گا حضرت انس بن نظر رضی اللہ تعالیٰ عنہ اے موقع وقت چل دیاں وقت آیا وے حضرت انس بن نظر آئے نے میدان احد دا سج گیا وے احد دا میدان سجیا وے حضرت انس بن نظر بھی آئے نے میدان جنگ لگا ہوئے ایک موقع ایسا آیا وے کہ صحابہ کرام کو غلطی ہوئی ہے مصطفیٰ نے جتھے کھڑے کیتے صحابہ کرام نے وہ تو ہل گئے اپنی جگہ چھوڑ دیتی وے صحابہ کو غلطی ہوئی ہے حضرت انس بن نظر آندے نے میں تہاڈی غلطی نو ہے تہاڈی غلطی ہے میری غلطی نہیں میں معذرت خواہاں
تواڈے کولوں میں تے اگے بڑھاں گا میں تے لڑاں گا مینوں تے رب العالمین دی جنت اتھوں نظر آ رہی ہے چل دیا وقت گزریا حضرت سعد بن معاذ مل دے ورستے دے اندر ہی مل دے نے حضرت سعد نو مخاطب کر کے آندے نے آکھیا سعد پیاریا مینوں ایتھوں احد دے میدان اندروں جنت دی خوشبوواں آ رہیاں آکھیا سعد پیاریا مینوں جنت بڑی قریب نظر آ رہی ہے حضرت انس میں نظر آئے نے پھر لڑ دے نے میدان جنگ اندر بہادریاں وکھاندے نے اپنی شجاعت دے مظاہر دکھاندے نظر آئے نے حضرت انس میں نظر آئے نے تلوار چلاندے نے لوگاں دیاں کافراں دیاں صفاں چ داخل ہوندے کافراں دے ٹکڑے ٹکڑے کر کے زمین تے سٹے جا رہے نے کیسا اللہ دا شیر آیا وے میدان جنگ اندر جتھے جاندے نے صفاں دیاں صفاں الٹ دیاں نظر آئیاں حضرت انس میں نظر رضی اللہ تعالیٰ عنہ چل دیا وقت گزریا جڑیاں خوشبوواں انہاں نوں آ رہیاں سر اللہ نے خوشبوواں حقیقت اندر تبدیل فرمائیاں حضرت انس میں نظر دنیا تو رخصت ہوندے نے حضرت سعد بن معاذ آندے نے آکھیا آقا جی میں بھی بڑا عربی جوان بہادر جانباز ہاں لیکن جو انس بن نظر نے کر دکھایا سعد او نہیں کر سکدا حضرت انس نو اللہ نے اس موقع تے شہادت دا رتبہ عطا فرمایا تے اینا لڑے نے حضرت انس بن نظر تے زخم بھی آئے نے سارا جسم چھنی ہو گیا وے سارا جسم لہو لہان ہویا حضرت انس بن نظر دا سارے جسم تے تیراں تلواراں تے نیزیاں تے زخم لگے نے حضرات اینے زخم لگے گنن والیاں نے گنے آوے کہ 80 تو زیادہ زخم حضرت انس بن نظر دے جسم دے اوپر نظر آئے حضرت انس پہنے پہچانیا کوئی نہیں جا رہا اے جوان ویخ دینے انس دی لاش لب دینے انس دی لاش لب دیا لوگ لب دیتے لب دے کوئی نہیں ماں جمی بہن آئی ہے بہن آ کے ویخ دیئے بہن کولوں میں پہچانے نہیں جا رہے حضرت انس دی بہن آئی ہے تے ویکھے آوے ہو سکتا اے ہوئی میرا ویرو ہے لاش تے کھلو دیاں نے اور لوگوں بہناں نو ویراں نال بڑا پیار ہوندا ہے بہناں نو ویراں نال بڑیاں عقیدتاں ہوندیاں نے بہناں نو اپنے ویراں دے جدائیاں دے غم بڑے کھویا کر دینے خدا دی قسم ہے جنہ بہناں دے ویر وچھڑ جان اونا بہناں دیاں زندگیاں ویران ہو جاندیاں نے آج ایسے انس دی بھی بہن آ گئی ہے اپنے ویر دے لاشے تے کھلوتی ہے اور لوگوں منظر سامنے رکھو نا آج وہ منظر ایسا ہے کہ بہن آئی ہے بہن بھی نہیں پہچان رہی اے کون ہے اے میرا ویر لگ دے یا نہیں لگ دا اے ویکھیا چل دیا تمام آسان ویکھیا وے تے ایک چھوٹی جی انگلی نظر آئی ہے ایک انگلی دا ایک پورا نظر آیا وے نہیں زخم لگ گئے نے اتنے زخم لگ گئے نے حضرت انس بن نظر نے رب العالمین دے رستے اندر اپنی جان دے نظرانے پیش کیتے تے ایک انگلی نظر آئی ہے ایک پورے نو ویکھیا تے بہن نے آکھیا جسم سے پہچانیا نہیں جا رہا پر آ انگلی میرے ویر دی لگ دیئے ادھر حضرت انس بن نظر دی شہادت دے گواہی ملی ہے مصطفیٰ علیہ السلام نے کول جان دینے جا کے ادھر آقا نو خبرہ دین جا رہے نے ادھر آسمان تو انس بن نظر دی شان اندر قرآن آیا وے حضرت آقا علیہ السلام دے سینہ پاک دے میرے خالق دے میرے مالک نے قرآن پاک نازل فرما کے آکھیا وے من المؤمنین رجال صدقوا ما عاہد اللہ
آکھیا او دنیا والو کئی بندے ایسے جنہ اللہ نال وعدہ کیتا تے سچ کر دکھایا اس آیت مبارکہ تو مینوں انج لگدا وے کہ کائنات دے خالق آنا چاہندے نے او سخنیا تیرا انس لڑدا لڑدا جام شہادت نوش کر گیا اللہ نو پسند اینی آئیے اللہ نے اینو جنتیاں خوشبوواں دا حقدار بنا چھڑیا ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کیسی شخصیت نے لڑ دیا جام شہادت نوش کیتا اے تہاڈے سامنے رکھیا ہے کہ اے ایسے لوگ سن جنہاں نے انہاں دے رستے اندر مائیت قربان اللہ دے محبت اللہ اس دے رسول دے محبت دے اندر ماں باپ بیٹے آئے نے قربان کیتا ہے ماموں حضرت عمر دا آیا گردن تے چھریاں چلا دیتیاں نے باپ آیا ہے قربان کر دیتا اللہ دی قسم ہے اونا لوگاں جیسا کوئی بھی نہیں اونا جیسی کوئی دنیا دے ذات آئی نہیں وہ ایسی عظمتاں والے اور شان والے نے سانو چاہیدہ ہے اسی اونا دیاں زندگیاں نو پڑھئے اونا دیاں زندگیاں نو اپنی زندگی اندر شامل کریے اور ہمیشہ اونا جیسا بنن دی کوشش کریے آئیے غور کی دیے اونا لوگاں نے اپنی مال بھی دیتا جان بھی دیتی اپنا سارا کچھ کنبہ قبیلہ اللہ دے رستے اندر لوٹا دیتا لیکن اسی ہاں کہ اسی صرف اللہ آندے نے وقت ہی دے دیو سی وقت نہیں دین دے اللہ تعالیٰ کو دعا ہے اللہ سنو سیمانے اندر اپنی بندگی اس طرح کرن دی توفیق نصیب فرمائے جس طرح مصطفیٰ دے یارہ نے صحابہ کرام نے کی دیئے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین